قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال سنشد عضدك بأخيك صدق اللہ ویر ویراندے تے دردی ہوندے تے ویر ویراندیاں باواں اوے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں ویر ویراندے او ویر ویراندیاں دولتاں ہوندیاں تے ویر ویراں لئی ہیرے ویراں نال اے زندگی سجدی تے ویراں باج ہنیرے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی اللہ تعالیٰ دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے پیارے بھائیو مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد انتہائی اہم موضوع تے آج گفتگو کرنا چاہنا توجہ نال دل جمی نال پیار محبت نال تشریف رکھو ویر ویران دیاں باواں ویر ویران دے دردی
ایک دوسرے دا ادب و احترام، ایک دوسرے نال محبت، کوئی کمی کوتاہی ہو جائے، وعدہ گھاٹا ہو جائے، اللہ دی رضا لئی درگزر کرنا، معاف کر دینا۔ ایک بھرا اگرچہ زیادتی کرے تے دوسرا درگزر کرے، اینو صلہ رحمی کیا جاندہ ہے۔ اٹ دا جواب پتھر نال نہیں بلکہ درگزر کرنا، معاف کر دینا، یہ صلہ رحمی ہے۔ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرا دل کرتا ہے میں نبی پاک دی حدیث پڑھا، پھر مسلسل نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیمات تواڈے سامنے رکھاں، تے پھر کسی نتیجے تے پہنچ کے انشاءاللہ بات نو ختم کران گے۔ گوڑے چھڑ کے ذرا ہوشیار ہو کے جاگ کے بہو۔ اماں جان عائشہ رضی اللہ تعالی عنہا، ایک روایت اماں جان عائشہ بیان کر رہی ہیں اور دوسری روایت دے راوی حضرت ابو ہریرہ نے رضی اللہ تعالی عنہ، صحیح البخاری۔ آقا فرماندے نے جڑا بندہ صلہ رحمی کرے، ایک دوسرے رشتہ داری دا لحاظ کر دیاں، رشتے ناتے جوڑے، جڑا رشتے جوڑے گا آقا فرماندے اللہ پاک نے فرمایا میں انہوں جوڑ دیاں گا، تے جڑا رشتے ناتے توڑے گا اللہ پاک فرماندے میں انہوں توڑ دیاں گا۔ اور اماں جانا عائشہ بیان کر دیاں نے جڑا رشتے جوڑے اللہ پاک جوڑ دیندہ ہے، جڑا رشتے کٹے اللہ پاک انہوں کٹ دیندہ ہے۔ پیارے بھائیو، رشتے ناتے جوڑنا، ایک دوسرے دا ادب و احترام کرنا، عزت اور توقیر، صلہ رحمی کرنا، اللہ رب رحمان دا حکم ہے اور رسول اللہ دی تعلیمات ہے۔ میں سورہ نساء دی پہلی آیت پڑھا تے گل لگے توریے، اے میری طرف دیکھنا، قرآن سننا۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، توجہ میری طرف، ایتھے آپاں کسے دا انتظار نہیں کرنا، سارے آ جان پھر تقریر شروع کرانگے۔ جیڑے ٹائم نہ لانگے قربانیاں دا، اونٹاں دی قربانی، گائے دی قربانی، سب نالو زیادہ اجر و ثواب ہو پانگے، تے جڑے پیچھے آنگے اجر و ثواب تو مرحوم ہو جانگے۔ اور نبی پاک دی تعلیمات تو بھی اللہ کرے رب وقت نال ٹائم نال جمعے دے اندر خطبے اندر حاضری دین دی توفیق دے۔ خدا دی قسم جڑا بندہ جمعے چھوڑ دیندہ سستی کردہ ہے، سمجھو وہ بے دینی والے پاسے تر پہ، ایتھوں دی جہالت دی ابتدا ہو گئی ہے۔ آج کل حضرات اللہ کرے رب العالمین، یقیناً ہر بندہ مصروف ہے، لیکن اللہ دی رضا لئی اپنی آخرت بہتر کرن لئی ٹائم تے کڈنا ہی پینا ہے نا، کہو انشاءاللہ۔ اے توجہ فرمانا، گل شروع ہو چکی ہے۔ اللہ پاک فرماندے نے یا ایوہ الناس، یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ اللہ ذوالجلال فرماندے نے او دنیا جہان دے لوگو اپنے اللہ کو ڈر جاؤ جس رب نے
تو انو ایک جان تو پیدا فرمایا اور اس جان وچوں دی بیوی پھر کئی مرد کئی عورتاں پیدا فرمائیاں فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ اللہ پاک کل ڈر جاؤ جس رب دے نام دا ایک دوجے دے سامنے سوال کر دیو پھر اللہ پاک فرماندے نے والارحام ان دے تو مراد رشتے ناتے جوڑیا کرو رشتے ناتے توڑن تو بچو والارحام صلہ رحمی کرو رشتے ناتے توڑنے نہیں جوڑنے میں والارحام ان اللہ کان علیکم رقیبا اور یقین جانو اللہ پاک توڑے تے نگہبانیاں کردہ پہ آئے ادھر میری طرف دیکھنا صحیح البخاری آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے آقا فرماندے نے لوگو جیڑا بندہ چاہندہ ہے کہ اللہ پاک عمر اندر برکت پا دے وے اللہ پاک کاروبار اندر برکتاں پا دے وے انہوں جائیدہ صلہ رحمی کرے کی کرے رشتے ناتے جوڑے صلہ رحمی پیار محبت بکھیرے ان دی برکت دی وجہ نال عمر اندر بھی اللہ پاک برکت پا دین گے اللہ پاک کاروبار اندر بھی برکتاں پا دین گے تے دوجی روایت سنے آنجے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان کر دینے پہ حضرات اے بھی صحیح البخاری دے آقا فرمان دینے لوگو جڑا بندہ اللہ پاک اور یوم آخرت دے اتے ایمان رکھ دائے انہوں چاہیدہ صلہ رحمی کرے کی کرے صلہ رحمی کرنا رشتے ناتے جوڑنا پتہ لگا گویا کہ اللہ پاک اور یوم آخرت دے اوپر ایمان ہے تے جندہ ایمان ہے ہی نہیں وہ پھر موجاں کرے اللہ پاک اور یوم آخرت دے اوپر ایمان رکھن والا بندہ انہوں چاہیدہ رشتے ناتے جوڑے صلہ رحمی کرے حضرات صحیح البخاری دی ایک اور روایت سن لو حضرت ابو ایوب انصاریہ کو رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے ایک بندہ نبی پاک دے کو لایا تے آکے اندہ سونے ہو اے محبوب جی کوئی انجدہ عمل دسو اللہ پاک زندگی دے گناہ معاف کر دین زندگی دے گناہ معاف اور اللہ پاک جنت عطا کر دین کوئی انجدہ عمل فرما دیو دس دیو اللہ پاک جنت عطا کر دین جنت لے جان والا عمل حضرت ابو ایوب انصاری مل کے کو رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آقا فرمان دینے انج کر عبادت اللہ پاک دی کرنی ہے اللہ پاک دی ذات نال شرک نہیں کرنا صرف اور صرف خالصتاً عبادت اللہ پاک دی منت منوتی تے نظر و نیاد رکوع سجدہ قیام تمام قسم دی عبادت دا حقدار صرف اور صرف ایک آسمان والا عرشاں والا رب ہے اللہ پاک دی ذات نال شرک نہیں کرنا پھر فرمایا نماز پڑھدا رویں زکات دیندا رویں آقا فرمان دینے تے رشتے ناتے جوڑدا رویں صلہ رحمی کردا رویں اے عمل کرنا تیرا کم میں بدلے اندر جنتا عطا کر دینا عرش والے رب دا کم میں جنت نو لے کے جان والے اعمال اندر صلہ رحمی شامل ہے آقا فرما دینے صلہ رحمی کرو بدلے اندر جنت حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ نو بیان کر دے اے صحیح مسلم دی روایت آقا فرما دینے لا یدخل الجنہ
قاطع جیڑا بندہ قطع رحمی کرے رشتے ناتے جوڑ دیش رشتے ناتے توڑ دے شرارتاں کردہ ہے آقا فرماندے نے شرارتاں کرن والا بندہ برادریاں توڑن والا بندہ بائیکاٹ کرن والا بندہ لا يدخل الجنہ کدے بھی اللہ پاک دی جنت اندر داخل نہیں ہوئے گا حضرات جڑا صلہ رحمی کرے حضرات اے عمل جنت نو لے کے جائے گا تے جڑا قطع رحمی کرے رشتے ناتے توڑے وہ خدا دی قسم مسلم دی روایت ہے کدی بھی رب دی جنت اندر نہیں جا سکے گا امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر سوموار والے دن ہر جمعرات والے دن ہر بندے دا نامہ اعمال اللہ پاک دی عدالت اندر جاندہ ہے دو قسم دے بندے انہاں دی کوئی نیکی اللہ پاک قبول نہیں کر دے ایک مشرک بندہ جڑا رب دی ذات نہ شرک کر دے دوجے نمبر تے آقا فرماندے نے جڑا بائی کاٹ کرے رشتے ناتے توڑ دائے اندہ بھی کوئی عمل اللہ پاک دے ہاں قابل قبول نہیں پیارے بھائیو صلہ رحمی کرنا رشتے ناتے جوڑنا ایک دوسرے دا ادب و احترام کرنا حضرات اس حوالے نال آج دا میرا میسج اور پیغام ہے کافی احادیث میں تواڈے سامنے پڑھ دتیاں نے اور سکے بھائی دے متعلق ایک رشتہ ہے میرا تواڈا دینی رشتہ انما المؤمنون اخوہ تمام مسلمان ایمان والے بھائی دینی رشتہ بھی بڑا اچھا رشتہ ہے خونی رشتے دے متعلق نبی پاک دی تعلیمات تے غور کرنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے بڑا بھائی باپ دی منند ہوندا ہے چھوٹیاں نو چاہیدا بڑیاں دا انج ادب کرن جویں ابو دا ادب و احترام کیتا جاندا ہے اور بڑیاں نو چاہیدا چھوٹیاں تے انج شفقت کرن جویں بچیاں تے شفقت کیتی جاندی اور سنو ذرا دھیان نال آقا فرماندے نے جیڑا بندہ بڑیاں دا ادب نہیں کردہ تے جڑے بڑے چھوٹیاں تے شفقت نہیں کردے آقا فرما دے انج دے لوکاں دا میرے نال کوئی تعلق نہیں میری امت تو لوگ خارج نے کوئی میرے نال انہاں دا تعلق واسطہ نہیں جڑا بڑیاں دا ادب نہ کرے چھوٹیاں تے شفقت نہ کرے بڑیاں نو چاہیدہ چھوٹیاں نال محبت اور شفقت چھوٹیاں نو چاہیدہ بڑیاں دا ادب و احترام ہن غور کرنا توجہ فرمانا ایتھے سکے پرا واسطے موت مانگ دے استغفر اللہ معاذ اللہ ایک پرا دا کاروبار چنگا چل گیا دوجہ آندہ اللہ کرے ناکام ہو جائے تے سارا کچھ مینو لب جائے پرا نو قتل کر رہے اللہ میری توبہ استغفر اللہ معاذ اللہ پراواں نال حسد کر دے بغض کر دے غور کرنا توجہ فرمانا ایک بھائی دا میں تذکرہ کرن لگا خدا دی قسم جس بھائی نے اپنے سکے پرا واسطے رب کو لو نبوت مانگ لئی ہے کہو ذرا سبحان اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سکے بھائیاں وچوں سب نالو ایک دوسرے نال زیادہ محبت کرنا صلہ رحمی اور پیار کرنا ایک جوڑی گزری پراواں دی او پتہ کون نے حضرت موسیٰ علیہ السلام حضرت ہارون علیہ السلام حضرت موسیٰ نبی عمر اندر چھوٹے نے لیکن نبوت اللہ پاک نے پہلے عطا کر دیتی حضرت موسیٰ نبی نے اللہ پاک کے دعاواں کر کے فرمایا یا اللہ میرے پرا ہارون نو بھی نبی بنا لے سبحان اللہ لکھیا کتھے ادھرا قرآن سنیا جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے اللہ پاک فرمان دے نے اے میرے محبوب جی 16واں پارا حضرت موسیٰ نبی دعا کر رہے قال رب شرح لی صدری ویسر لی امری جاگ پو ذرا پڑھو سبحان اللہ
گوڈے چھڑو کا ذرا گوڈے چھڑ کے جمعے دے دوران مسجد اندر بہنا منع ہے، آپ نے منع کیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ جن دی طبیعت خراب ہے کرسی تے بہ جاؤ، ورنہ ہوشیار ہو کے جاگ کے بہو۔ اللہ پاک فرمان دے جناب موسیٰ نبی دعا کر رہے ہیں، اللہ پاک نے فرمایا موسیٰ جا ذرا فرعون دے دربار اندر، ہن تینوں نبوت دے دیتی ہے تے جا کے توحیدیاں گلاں کر اونوں سمجھا۔ فرعون دے کول دعوت و تبلیغ دا پیغام اے میرا میسج لے کے پہنچا۔ حضرت موسیٰ نبی فرماندے نے یا اللہ قال رب اشرح لی صدری ویسر لی امری عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون اخی اشدد بہ ازری واشرکہ فی امری۔ حضرت موسیٰ نبی نے دعاواں کر دیتیاں، یا اللہ میرے سینے نو کھول دے، یا اللہ میرا سینہ کھول دے تاکہ اچھے انداز نال میں دعوت و تبلیغ دا کام کر سکاں۔ اگے فرمایا اے میرے اللہ میرے لئے آسانی پیدا کر دے تاکہ میں دعوت و تبلیغ دا کام کراں، اے پیغام اگے پہنچاواں۔ وَحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي یفقہوا قولی۔ اے میرے اللہ میری زبان دی گرہ کھول دے، اچھی طرح واضح کر کے مسئلہ سمجھا سکاں۔ میری زبان دی گرہ روایات اندر ہوندہ ہے حضرت موسیٰ نبی دی زبان اندر نا لکنت سی، جدو گفتگو کر دے تھوڑا تھوڑا اڑ دے سن۔ وجہ کی ہے حضرات محدثین نے ایک وجہ لکھی ہے، حضرت موسیٰ نبی بچپن اندر او جدو صندوق بی بی آسیہ دے حوالے ہویا تے بچہ کٹ کے بی بی آسیہ نے کیا پتر بنا لینے ہیں۔ فرعون کہن لگا نا ایک تیوئی بچہ نہیں انہوں قتل کرنے ہیں۔ بی بی آسیہ آندھی یہ بچہ معصوم ہے تے فرعون آندھا چیک کر لینے ہیں، جے واقعی یہ تنات تے سیانا ہے پھر میں قتل کرانگا، تے جے عام بچیاں دی طرح ہے تے پھر میں انہوں کچھ نہیں کہاں گا۔ ایک پاسے آگ دا انگارہ رکھ دیتا ہے، دوسرے پاسے کوئی خوبصورت ہیرے جواہرات کوئی لال رکھ دیتا ہے۔ ہون بچے نو چھوڑیا گیا تاکہ ایک کوئی دونہ بچوں ایک چیز چک لے، انگارہ چکے گا چھوڑ دیاں گا، اگر انہیں ہیرے جواہرات ہاتھ نال چکے تو میں قتل کر دیاں گا۔ حضرت موسیٰ نبی اجے دودھ پین والی عمر ہے، چھوڑیا گیا۔ تو انہیں پتہ ہے چھوٹے بچیاں نو ہاتھ اندر جیڑی چیز آئے فوراں چک کے منہ اندر انجوی گل فوراں چیز پھڑنی ہے تے چک کے منہ دے اندر داخل کر دے۔ حضرت موسیٰ نبی نے تے نبی جامدائی سے آڑا ہوندے کو سبحان اللہ۔ ادھر حضرت موسیٰ نبی ہیرے جواہرات موتیاں دی طرف تر پہ ریڑ پہ تے بی بی آسیہ نے دعاواں کر دیتیاں، یا اللہ بچے نو میں پتر بنایا ہے نو بچا لے۔ آسمان تو جبرائیل آئے، موسیٰ نبی نے ہاتھ اگے کیتے ہیں، حضرت جبرائیل نے ہاتھ پکڑ کے انج آگ دے انگارے دی طرف کر دیتا۔ آگ دا انگارہ چکے ہیں تے جلدی نال منہ اندر ڈال لیا، چکیا منہ اندر ڈالیا، تھوڑی کو زبان جل گئی، فوراں ماں آسیہ گر پئی صدقے قربان جاواں۔ جلدی جلدی بچے نو پکڑے، انگارہ پکڑ کے پرے سٹیا۔ فرعون نو کیا میں تنو کیا سی نا اینو پتر بنانے سانو نفع دے گا، اینو کچھ نہ کہے۔ حضرت موسیٰ نبی دی رب نے انج جان بچا لی۔ ہن محدثین آندے نے او جڑا آگ دا انگارہ زبان تے رکھیا ان دی وجہ نال پوری زندگی زبان اندر لکنت رہی۔ میری گل سمجھ آ رہی؟ زبان اندر لکنت رہی۔
اسے لئی حضرت موسیٰ نبی آندے نے اے میرے اللہ وَحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي، اے میری زبان دی گرہ کھول دے، لکنت ختم کر دے تاکہ تقریر بات اچھی طرح میں کر سکاں۔ اے دعاواں کر دیاں حضرت موسیٰ نبی آندے نے اے میرے اللہ وَاجْعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي هَارُونَ أَخِي، میرے کنبے چوں میرے پرا ہارون نو میرا مشیر اور وزیر بنا دے۔ اگلی گل سنے آنجے حضرت موسیٰ نبی آندے نے اے میرا بوجھ اٹھا لوے، تے میرا کوئی بام بیلی بنا دے، بوجھ اٹھان والا بنا دے۔ تے فرمایا یا اللہ وَأَشْرِكُهُ فِي أَمْرِي، اے جڑی تو میں نو نبوت دیتی ہے اے دے وچ میرے پرانو بھی شریک کر دے۔ خدا دی قسم ایتھے پرالی موت مانگ دینے پہ اللہ جانے میری گل تو انہوں سمجھ آ رہی ہے کہ نہیں۔ حضرت موسیٰ نبی بڑے پرا ہارون واسطے رب کولوں نبوتہ مانگ رہے نے۔ سبحان اللہ، ان دے نالو بڑا کوئی حسن سلوک ہو سکتا ہے؟ یا اللہ میرے پرا ہارون نو نبی بنا لے، یا اللہ یہ ہارون تقریر اچھی کر لیندہ ہے، بات اچھا کر لیندہ ہے، مسئلے مسائل سمجھان اندر ذرا اندہ تجربہ بہت ہے، یا اللہ میرے بھائی نو اس کام اندر شریک کر دے۔ ہون قرآن پاک دا دو اے سورہ تاہا، ہون قرآن پاک دا دوسرا مقام 20واں پارا سورہ قصص ہے۔ اللہ پاک فرمان دینے حضرت موسیٰ نبی کہہ رہے وَأَخِي هَارُونَ هُوَ أَفْصَحُ مِنِّي لِسَانًا فَأَرْسِلْهُ مَعِيَ، اے میرے اللہ میرے پرا ہارون نو بھی میرا ساتھی بنا دے، نبی بنا دے، بوجھ اٹھان والا بنا دے۔ حضرت موسیٰ نبی نے دعاواں کی تیاں، اللہ پاک فرمان دینے قَالَ سَنَشُدُّ عَضُدَكَ بِأَخِيكَ، اے میرے موسیٰ جا میں تیرے بڑے پرا ہارون نو نبی بنا کے تیریاں باواں نو مضبوط کر دیتا ہے۔ اللہ پاک فرما رہے قَالَ سَنَشُدُّ عَضُدَكَ بِأَخِيكَ، تیرے پرا ہارون نو نبی بنا دیتا، تیری کمر نو مضبوط کر دیتا، باواں نو مضبوط کر دیتا، یہ تیرا بام بیلی بنا دیتا۔ اے قرآن پاک دی او آیت جدو میں پڑھی نا قَالَ سَنَشُدُّ عَضُدَكَ بِأَخِيكَ، اللہ پاک فرما رہے موسیٰ تیرے پرا نو نبی بنا کے تیریاں باواں مضبوط کر دیتیاں، تے میرا دل کر پیا ویر ویران دیاں باواں، ویر ویران دے دردی، اس حوالے نال کوئی بیان کریے، پراواں دی اصلاح کریے۔ اللہ پاک نے رحمت کی تھی حضرات، پھر اس حوالے نال آج دا میں یہ میسج اور پیغام تو اڈے سامنے رکھنا چاہنا ہے۔ ویر ویران دے دردی اور باواں دیاں نے، یہ اللہ پاک فرما رہے نے حضرت موسیٰ جی ہارون پرا تیرا نبی ہے، ہن میں تیریاں باواں مضبوط کر دیتیاں۔ پراواں نال باواں مضبوط ہوندیاں نے، ویراں نال گج کے بولو باواں مضبوط ہوندیاں نے۔ ویر ویران دے تے دردی ہوندے، تے ویر ویران دیاں باواں۔ میاں صاحب نے کمال کر دیتی ہے، اور بھائی بھائیاں دا تے درد ونڈاون، تے بھائی بھائیاں دیاں باواں۔ باپ سران دے تاج محمد، تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ اللہ کرے آج دی گفتگو سن کے جڑے سکے پرا آپس اندر ناراض نے، رب ناراضگیاں دور کر دے، آمین کو۔
اللہ پاک ناراضگیاں دور کر دے وے، اللہ پاک آپس اندر محبتاں پیدا کرے، آپس اندر پیار پیدا کر دے وے۔ بخاری اندر لکھے ہے، توڑی توجہ ہے، صحیح البخاری حضرت عمر ابن خطاب آکھو رضی اللہ تعالیٰ نو، حضرت عمر ابن خطاب دا چھوٹا بھائی جن دا نام زید بن خطاب رضی اللہ تعالیٰ نو، اے بعد اندرے بھی مسلمان ہو گئے، شروع اندر اجے کلمہ نہیں پڑھیا۔ ایک دن نبی پاک نے فرمایا ایک ریشمی کپڑے آندہ جوڑا، ریشمی کپڑے آندہ جوڑا نبی پاک نے عمر ابن خطاب نو تحفہ دیتا۔ اوے عمر ہے تیرے لی کپڑے آندہ جوڑا تحفہ ہے۔ حضرت عمر کپڑے آندہ جوڑا پکڑ کے رون لگ پے، سونیوں تو ساں فرمایا ہے جیڑا دنیا تے ریشم پہنے گا اندہ جنت اندر کوئی حق نہیں، وہ جنت تو مرحوم ہے، جنت اندر نہیں جائے گا۔ اے محبوبہ تو ساں میں نو ریشم دے رہے ہو، کیا آخرت میں میرا کوئی حق نہیں؟ آقا فرمان دے نے عمر یہ میں تیرے واسطے نہیں دے رہا، ان رسول اللہ فرما رہے نے، فرمایا عمر یہ میں تیرے لئے نہیں دے رہا، تو اپنے چھوٹے بھائی زید نال بڑا پیار کرنا ہے، انہیں کلمہ تے پڑھیا نہیں مشرک ہے، یہ میں تینوں اس واسطے ریشم دا کپڑا دا جوڑا دے رہا، یہ اپنے چھوٹے پرانوں تحفہ دے دے، انہیں اسلام قبول تے کیتا نہیں، ان دے واسطے کیڑا نجائز ہے، یہ میں تینوں دے رہے ہیں، تو اپنے برا چھوٹے نو تحفہ دے دے۔ سبحان اللہ۔ آقا فرمان دے تو نہ پائی مومن واسطے منع ہے، تو انہیں کیڑا کلمہ پڑھے ہے انہوں دے دے، چلو تیرا برا ہے ضلع رحمی ہو جائے گی۔ نبی پاک نے تحفہ عمر نو دیتا، عمر نے کپڑے آندہ جھوڑا اپنے چھوٹے برا نو دیتا، فرمایا سونیو میرے پرالی دعا کر دیو اللہ پاک ہدایت دے وے کلمہ پڑھ کے مسلمان ہو جائے۔ وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ، رشتے ناتے جوڑیا کرو، ایک دوجے دی قدر کرو، ویر ویران دے دردی ویر ویران دی امباما۔ ان اگلی روایت سنیا جے، حضرت عمر ابن خطاب دا چھوٹا پرا زید بن خطاب ان دا قد بڑا اچھا، روایات اندر ہوندے صحابہ نالو دورو نمایاں نظر آندے، اچھے قد والا، قد بڑا اچھا ہے، کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ جنگ احد اندر آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام دی محبت اندر حضرت عمر ابن خطاب لڑدے نے پہ، حضرت عمر دا پرابی، حضرت عمر دا ویر زید بن خطاب اپنے بھائی نال مل کے نبی پاک دی محبت اندر حضرات مشرکانہ مقابلہ کردہ پیا، لڑدیاں حضرت عمر دی نظر پئی یہ گل سنیا جے، حضرت عمر نے ایک ہاتھ اندر ڈھال پکڑی ہے، ایک ہاتھ اندر تلوار، ڈھال دشمن وار کرے نا اندر ڈھک لو، انہوں ڈھال کیا جاندہ ہے۔ ابن خطاب نے ایک ہاتھ اندر تلوار پڑی ہے، دوجے ہاتھ اندر ڈھال پڑی ہے، دشمن نہ لڑدیاں اچانک نظر پئی ماں جمعیاں چھوٹا ویر سکا پرا، اندے کل کلی تلوار ہے، ڈھال کوئی نہیں۔ حضرت عمر دوڑ کے اپنے سکے پرا کو لائے، آندے نے ویرا اے ڈھال پکڑ لے، جدو دشمن وار کرے گا دشمن دے وار تم بچاؤ لی کم آئے گی، ڈھال پکڑ لے۔ حضرت زید بن خطاب باندے نے ویر عمر اگر ڈھال میں پکڑ لواں تو ساں کی کرو گے؟ عمر ابن خطاب فرماندے نے میں شہادت چاہنا ہوا، میں شہادت چاہنا، تے چھوٹے دیاں ڈیکرہ نکل گئیاں، رو کے آندہ ویرا میں بھی شہادت چاہنا، میں نہیں ڈال لینی، تو اپنے کول رکھ، تو اپنے دفاع واسطے اپنے کول رکھ۔ عمر آندہ تو للہ، چھوٹا آندہ تو للہ، ویر ویران دے تے
دردی ہوندے تے ویر ویران دیاں باواں اور نوجوانوں بابیو گل سنیا حضرت عمر فرما دے اچھا تو نہیں لینی تے ٹال نو زمین تے سٹ دیتا فرمایا جے تو نہیں لینی تے میں بھی نہیں پکڑنی خدا دی قسم ٹال زمین تے سٹ دیتی اے دونوں بھائی ایک دوجے دے موڈے نال موڈا لائے کنڈ نال کنڈ لائی آمینہ دے لال دی محبت اندر دشمن دیاں صفاں ویلیاں کر دے جا رہے دونوں پرا محبت اندر آقا دے پیار اندر لڑ دینے پہ ڈال سٹ دیتی حضرات ایک دوجے دی ڈال بن کے دونوں ویر عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضرت زید بن خطاب لڑ دیاں مرضیاں اللہ پاک دیاں اللہ پاک نے دونوں نو غازی اسلام بنا دیتا ہے دونوں غازی بن گئے آپس اندر پیار بڑا میں پراواں دی محبت دی گل کرنا چاہنا گل سنیا جے پیار بڑا ہے محبت بڑی ہے دن گزر دیاں حضرت ابو بکر صدیق دا دور آیا آکھو رضی اللہ تعالیٰ نو نبی پاک دنیا تو تشریف لے جاندے ہیں حضرت ابو بکر دا دور آیا ہے اس جنگ اندر حضرات جنگ یمامہ ایک جنگ جنہوں جنگ یمامہ کیا جاندہ ہے بڑے بڑے نبی پاک دیاں غلامہ نے حصہ لے آئے اس جنگ اندر نبی پاک دے صحابی حضرت عمر ابن خطاب دے بھائی زید بن خطاب نے حصہ لیا لڑ دیاں زید بن خطاب شہید ہو جاندے نے اس جنگ اندر عمر دا سکا بیٹا عبداللہ بھی نال گیا ہے عبداللہ غازی بن کے واپسی آ گئے حضرت زید شہید ہو گئے اگلی گل اندر دکھ بڑا جے درد بڑا جے سنو ذرا تیان دے نال حضرت عمر ابن خطاب دا چھوٹا بھائی زید جنگ یمامہ اندر شہید ہو گئے خبر مدینے پہنچیاں نے کسے گیا عمر جی تو اڈا چھوٹا سکا پرا شہید ہو گیا ڈیکرہ نکل گئیاں حضرت عبداللہ آندے نے ابا جان چاچا شہید ہو گئے عمر رو کے آندے پترا کاش میرا ویر بچ جاندہ تے تو شہید ہو جاندہ میں نو زیادہ خوشی سی میرا پرا ماں جمعیاں ویر بچ جاندہ سنو نوجوانوں ویرو میں نو اللہ ذوالجلال دی قسمیں صبح سویرے جدو مدینے ہوا چلیا کر دی اور چھوٹی چھوٹی باتیں بھائی کاٹ کرنے والوں پراواں تے ظلم و ستم کرنے والوں اے سنیا جی عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو صبح سویرے نماز دے بعد جدو مدینے ہواواں چلیا کر دیاں روزانہ رون لگ جاندے ساتھی آندے عمر کی گلے رو کے آندے لوگو اے جیڑی مدینے ہوا چل رہی ہے اس ہوا دے اندر میں نو میرے سکے پرا زید بن خطاب دیاں خوشبو آ رہی ہیں ہر ویلے پرانو یاد کر کے آنسو بہایا کر دے رویا کر دے اس لیے میں عرض کی دیئے ویر ویران دے تے درد ونڈاون تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماواں ڈھنڈیاں چھاواں باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی ماں مرے تے ماپے مک دے پیو مرے گھر ویلا شالا مرن ویر کسے دے تے اجڑ جاندائے میلا حضرت عمر فرمایا کر دے مدینے
مدینے دیاں ہواواں اندر مینوں میرے سکے ماں جمے ویر دیاں خوشبوواں آ رہیاں نے رضی اللہ تعالیٰ نو اور نوجوانوں اللہ کرے رب ساڈے اندر بھی انج دی پیار اور محبت پیدا کر دے ایک نا بڑا پرا داڑھی ماشاءاللہ رکھیے تے رب نے پتر نہیں دیتا تیاں ہی تیاں چھوٹے پراواں نو پالیا سانبیا باپ کتے ٹائم نہ پہلے ہی فوت ہو گیا تے جان لگیا کہہ گیا بیٹے اے چھوٹیاں پراواں نو انج پالی جویں پتراں نو پالیا جاندا ہے تے قدرتی رب نے بیٹا دیتا ہی نہیں تیاں دتیاں چھوٹیاں پراواں نو بچیاں دی طرح پالیا گل سمجھ آ رہی تے جدوں چھوٹے جوان ہوئے نا آندے نے اے مکان ساڈا ہے اے دیواراں اے مرلے اے کوٹھیاں سب کچھ ساڈے تے نکلدا ہو چھوٹے 3-4 پرا اکٹھے ہو کے بڑے پرا نو سوٹے مارن لگ پے کوئی گریبان پکڑ دے کوئی چپیڑا مار دے کوئی تکے مار دے آندے بچیاں لے بیوی نو لے کے نکل جا او آندے او چھوٹے ویرو مانج میں ہو ظلم نہ کرو بدتمیزی نہ کرو میں تہاڈا سکا پراواں بڑا پراواں چھوٹیاں ایک نہیں سنی رو کے آندہ میں بچیاں دی طرح تانوں پالے ہیں آج فٹاں بدلے مرلیاں بدلے سکے پر آتے ظلم کرن لگ گئے ہو ایک وقت آنے تساں بلاؤنے تے میں بولنا کوئی نہیں تسی ہلانے میں ہلنا کوئی نہیں تساں جگانے میں جاگنا کوئی نہیں او وقت آن والا اے وقت سبنا تے آیا کر دے وڈا پرا رو رو کہی جاندے وڈے پرا دے جملے اندر دکھ بڑا درد بڑا پتہ کی جاندے او چھوٹی او ظلم کرنے والوں سن لو مکے جدوں سا میرے مٹی دا میں ہونا بے کے میرے کول پھر سارے آنے رونا جدوں میری روح نکل گئی جان نکل گئی پھر تسی ویرا ویرا کہنے تے میں بولنا نہیں مکے جدوں سا میرے مٹی دا میں ہونا بے کے میرے کول پھر سارے آنے رونا ایک دل ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ٹونا بے کے میرے کول پھر سارے آنے رونا گھر گھر گلہ میری موت دیاں ہونیاں فیس بک تے چڑھ جائے گا فون کڑک جان گے فلاں بن فلاں فوت ہو گیا گھر گھر گلہ میری موت دیاں ہونیاں ویکھ ویکھ اکھاں مینوں سب دیاں رونیاں کفن دے وچ مکھ اپنا لکونا بے کے میرے کول پھر اپنے رونا بے کے میرے کول پھر اج سجن ساتھی بیلی چھڑی جانا اج سجن ساتھی بیلی چھڑی جانا جیندے وچ رہندا ساں حویلی چھڑی جانا اللہ جانے نال میرے اللہ جانے نال تیرے اگے کی ہونا ہے
کے میرے کول پھر سارے نے رونا ہے تے پرا رو کے آندا ہے واری واری بھائیو واری واری لوکاں مینوں کندیاں تے چکنا اس ویلے گھر پھر رکھ بھی نہیں سکنا کنا بھی بچا آخر مٹی تھلے آنا ہے بہ کے میرے کول پھر سارے آنے رونا ہے میں دوجی وار اس جگ وچ آونا نہیں میں دوجی وار اس جگ وچ آونا نہیں بہ کے یاراں بیلیاں وچ ہسنا ہسونا نہیں سجنا دے نال ویلا لاہور والے ہو مغل پورے والے ہو پراواں دے نال ویلا لنگیا جو سونا ہے بہ کے میرے کول پھر سارے آنے آئے بہ کے میرے کول میں عرض کرنا چاہنا پچھلے دنوں پیغام ٹی وی تے ایک واقعہ نشر ہویا ہے سعودی عرب اندر دو سکے پرا ایک دوجے تے ناراض نے گل سمجھ آ رہی دونوں بھرا بھائی ناراض بول چال بندے ایتھے میرے آقا دی حدیث سنو مسلم دی روایت ہے آقا فرماندے لوگو زیادہ تو زیادہ ناراضگی تین دن نالو زیادہ کسے تے ناراض نہیں ہونا تین دن کوئی مسلمان کسے مسلمان تے ناراض ہوئے تے زیادہ تو زیادہ 3 دن ان دے نالو زیادہ نہیں حضرات تھے کئی سالان دے سال ہو گئے ناراض اللہ پاک سانو معاف کر دے وے ایک دوسرے دا ادب و احترام تے صلہ رحمی محبت کرن دی توفیق دے آمین کو دو سکے پرا ناراض نے ایک بھائی نے اپنے بیٹے دی شادی کی تھی تے اپنے دوسرے سکے پرا نو دعوت نہیں دیتی گل سمجھ آ رہی پرا ناراض نے تے سکے اپنے بیٹے دی شادی کی تھی تے بیٹے دے چچا جان نو بلایا ہی نہیں کیونکہ ناراض نے تے دوسرا چھوٹا بھائی انہیں منظر ویکھے ہے کہ میرے آج بھتیجے دا ولیمہ ہے انتظار کردہ رہا ہو سکتا ہے کوئی رشتہ دار آ جائے کوئی پیغام آ جائے تے میں اپنے ویر نہ ملاقات کراں جب بھی پا کے اگلیاں پچھلیاں دی معافی منگلا کوئی دعوت نہیں کوئی پیغام نہیں کوئی سلو دا کوئی شادی دا پیغام آیا ہی نہیں ولیمہ شروع ہو گیا لوگ جمع ہو رہے نے او چھوٹا پرا جنوں بلایا ہی نہیں انہیں سوچیا کی ہویا جے میرے پرا نے نہیں بلایا تے میں آپ ہی چلا جانا جا کے معافی مانگ لے اور انہیں خدا بھی قسم انجی کیتا مہمان جمانے جنہوں سکے پرانوں بلایا ہی نہیں ہوں آپ ہی ولیمے والی جگہ تے آکے وڈے پرانوں آندے رب دا واسطہ ماں جمعیاں ویرہ کوئی غلطیاں نے تے معاف کر دے اس پر آدیاں ڈیکرہ نکل گئیاں ایک دوسرے نوں جپھی پائی حضرات روندے نے پہ لوگ منظر ویندے نے خدا دی قسم میں گل سن کے حیران ہو گیا آج کل لوگاں دے پتھر دل ان دے باوجود آج کل دی مثال کیسی خوبصورت ہے چھوٹا اندھا کوئی گل نہیں بڑے نے نہیں بلایا میں خود چلا جانا تے جدو چلے گئے تے بڑا منظر بیک کے انہیں کیا چھوٹا آپ پہ آگئے تے خدا دی قسم بیندیاں ناراضگیاں مک گئیاں ماں جمع ویر نو سینے لائے تے زارو قطار رو رہے
میرا دل کردہ میں میاں عبدالستار دے پرانے جملے، پرانا بابا 40-50 سال پرانے جملے نے حضرات، وہ 2-3 جملے تو انہوں سنا دیا، سنے آجے۔ دنیا اندر خدا دی نعمت تے برکت نال بھراواں، پر آپس اندر محبتہ کرن اکٹھے ہون، اے اللہ پاک دیاں برکتاں نازل ہوندیاں نے، اے نبی پاک دی تعلیمات ہے۔ اللہ کرے رب ناراضگیاں دور کر دے، آپس اندر محبتاں ڈال دے وے۔ دنیا اندر خدا دی نعمت تے برکت نال بھراواں، سایہ رحمت باپ پیارا تے ماواں ڈھنڈیاں چھاواں، بھائیاں نال آرام دلانو تے اکھاں فیض پہنچاون، دل دیاں اکھاں راضی ہون تے ویکھ زیارت بھائیاں، بھیڑ پئی ٹینشن پریشانی آئے، دکھ مصیبت آئے، بھیڑ پئی سب حاضر ہون تے بھائی ماں پیو جائے، بھیڑ پئی سب حاضر ہون تے بھائی ماں پیو جائے، اور ہزاراں دوست ہون جد قد پرائے، ایک دوجے دے کارن بھائی ایک دوجے دیاں باہیں، کال سن شد عزدک بے اخیکا، ایک دوجے دے کارن بھائی ایک دوجے دیاں باہیں، جس دم قبری داخل ہوئیے قدر آوے تداہی، میت نو گل لاون بھائی، میت نو گل لاون بھائی تے نال محبت رون، دوست یار بیماری اندر ورلے ورلے حاضر ہون، عبدالستارہ سب باتاں بے شک سب باتاں سچ آکھ سنائیاں، درد مندانو معلوم حسن تے پیش جناں دے آئیاں، میرے والد محترم مولانا ادریس عتیق حافظ اللہ تعالی، ایتھے ابو جی نے بھی 2 جملے کو لکھے نے، میرے والد صاحب فرمایا کر دے، کھانڈ باج نہیں ہوندے تے شربت مٹھے، گھیو باج نہیں ہوندیاں چوریاں نی، کھانڈ باج نہیں ہوندے تے شربت مٹھے، گھیو باج نہیں ہوندیاں چوریاں نی، پتراں باج نہیں ہوندا نام وڈا تے بھائیاں باج نہیں ہوندیاں جوڑیاں نی۔ ایک نوجوان میں جب پراوان دی گال کی تھی تو رون لگ پیا مجمع اندر، اٹھ کے کھڑا ہو کے میں نے جفی پالی تے روئی جائے چوپی نہ کرے، میں کیا ویرہ گال کیے تے رو کے اندر مولانا اجے میں ماں دے بطن اندر تے میرا ابو فوت ہو گیا تے میں پیدا ہویا اجے امی دا دودھ پین والا تے ماں فوت ہو گئی، تسی آج پہنا پراوان رشتیاں دی گال کی تھی تے امی فوت ہو گئی ہیں ابو فوت ہو گیا ہے، میرا سکا کوئی پرائی نہیں سکی بہنی نہیں جنہاں نال درد دکھاں دیا میں کوئی گلہ کراں، کاش میرا کوئی سکا ماں جمع ویر ہوندا،
کوئی میرا بھائی بہن ہوندی تے میرا بھرا ہے ہی نہیں، بہن رب نے دتی نہیں، ماپے فوت ہو گئے، اج رشتیاں دیاں گلاں آئیاں تے میرا دل پھس پہ آئے۔ ایتھے ذرا ایک روایت اور سنو، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے نواسے حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ، حسنین کریمین علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے، سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے لختے جگر، وڈا پرا حسن چھوٹا حسین رضی اللہ تعالیٰ عنہ، پوری زندگی ایک دوسرے نال محبت اور پیار اندر گزارے، ایک دوسرے تے شفقت۔ حسن اپنے چھوٹے پرا حسین تے شفقت کرن والا رضی اللہ تعالی عنہما، چھوٹا پرا اپنے بڑے پرا حسین دا ادب و احترام کرنے والا۔ انجی زندگی گزر دیاں حضرت حسن پاک دی زندگی دے آخری لمحات نے حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہوئے، چھوٹا پرا حسین آیا، آندہ ماں جمعہ ویرا تیرا کی حال طبیعت کیسی ہے، کی حال ہے؟ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ پوچھ رہے تے بڑا سکا ماں جمعہ ویر حسن رضی اللہ تعالیٰ عنہ فرماندے میں او چھوٹے بھائی جان کی دساں، زہر مینوں پہلے بھی بڑی مرتبہ دتا گیا، تھوڑا تھوڑا کر کے دتا گیا، اے میرے چھوٹے بھائی جان اس مرتبہ مینوں زہر ذرا زیادہ دے دتا گیا ہے۔ حضرت حسن پاک فرماندے نے حسین تھوڑی دیر پہلا میں قضائے حاجت واسطے گیا ہوں تے ایک میرے دل دا ٹکڑا جگر دا ٹکڑا زہر دی وجہ نال کٹ کے، ایک جگر دا ٹکڑا زہر دی وجہ نال کٹ کے بخانے دی راہ باہر نکل گیا ہے، میں لکڑی نالوں اتھل پتھل کر رہا سا۔ اے میرے چھوٹے بھائی جان انج لگدائی جویں جوڑیاں ٹوٹن لگیاں نے، ہن میری تیری جدائی پین لگی، ہن بہتے دن میں زندہ نہیں رہنا، اے ماں جمے ویر ہن میں تینوں جدائیاں دے دینیاں نے، ہن میں دنیا چھوڑ کے چلنا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بڑے نواسے حسن پاک نے نیاں گلاں کی دیاں تے چھوٹا ماں جمعہ ویر حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ منظر بیک کے غصے اندر آئے، آندے نے ویرا مینوں جلدی نال دس تینوں زہر دین والا کون ہے، کنے زہر دیتا ہے، مینوں اس بندے دا نام پتا دسو۔ حضرت حسن پاک فرماندے نے او میرے ویرا اگر میں ان دا نام تینوں دس دیا تے کی آکھیں گا؟ حسین پاک فرماندے نے مینوں اللہ ذوالجلال دی قسم ہے جن نے تو انہوں زہر دیتی ہے انہوں میں قتل کر دیاں گا، انہوں جیون جوگا نہیں جھڑاں گا، جن نے میرے پرانوں دکھ دیتا، جن نے میرے بڑے پرانوں تکلیف دیتی، میں انہوں قتل کراں گا، ان دے ٹکڑے کر دیاں گا، انہوں مار دیاں گا، ذرا ان دا نام تے دسو۔ حضرت حسن پاک نے کی فرمایا سنے آجے، فرمایا چھوٹے اوہ میرے ویر پیارے گل سن لے، اگر جس بندے دا ذہن میرے ذہن اندر نام ہے، اگر ان دا نام میں تینوں دس دیاں کہ میں نو زہر دین والا فلاں بندہ ہے، تو انہوں قتل کر دے وے، اگر وہ بندہ ہے ہی نہیں ایویں ان دا نام اندازے نال دساں تے تو قتل کر دے وے، نجائز قتل کرواواں یہ میرا دل نہیں کردا، میں کسے نو نجائز قتل نہیں کروانا چاہتا۔ تے دوسری گل اگر واقعی اوہی بندہ جن دا نام میرے ذہن اندر، تے چھوٹے بھائی جان گل سن لے، بدلہ لین اندر انتقام اندر میرے تیرے نالوں اللہ پاک زیادہ سخت ہے، میں سارا معاملہ اللہ دے سپرد کرنا، میرا رب آپ ہی بدلے لے لوے گا۔
رب آپ ہی بدلے لے لوے گا. میرا دل نہیں کرتا میں ان دا نام دساں تے قتل کرواواں. حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے دیکھیا منظر, حسن پاک لیٹے نے ہچکیاں لے رہے. جلدی نال چھوٹے بھائی نے اپنے بڑے بھائی دا سر چکیا تے گود اندر رکھیا, متھا چمیا, ماں جمیا ویرا رب تینو تندرستی دے وے, لیکن رب دا فیصلہ لگ گئے. قل ان الموت الذی قل ان الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. حضرت حسن رضی اللہ تعالی عنہ حضرات اللہ پاک دیاں تعریفاں کر دیاں, کلمہ زبان تے جاری ہویا, آستہ آستہ روح پرواز ہو گئی. حضرت حسین پاک اپنے ویر دی موت منظر بیک کے روندے نے پہ میری طرف کھیا جے, وہ کپڑا پھٹے تے لائیے ترو پاں, کپڑا پھٹے تے لائیے ترو پاں, تے دل پھٹے کس سینہ بخشاں, او بھائیاں باج ویراں باج محمد بخشاں, تے کی مرنا تے کی جینا. کلا ہاتھ کلا ہاتھ کدی نہیں تپدا, ایک دوجے نو تووے. بھائیاں باج ویراں باج محمد بخشاں, تے کون کسے نو رووے. شام پائی اتے دیگر ویلا, اتے پنچھی گھرانو آئے. او نہیں آندے محمد بخشاں, تے موت جنانو لے جائے. کالا سن شدو آزودہ کا بے عقیقہ, پرا پراواں دے دردی, پرا پراواں دیاں باواں. اللہ کرے رب ساڑیاں ناراضگیاں دور کر دے وے, ایک دوجے داد وہ احترام کرن والے بن جائیے. اور میاں گل قرآن دیئے, ادھر میری طرف کھیا جے. مکے والیاں مشرکان نبی پاک کو سوال کیتا, آندے نے جناب یوسف نبی تے یوسف دے پراواں دا آپس دا کی معاملہ ہے. یہ سوال مکے کیتا, اللہ پاک نے اس سوال دے جواب اندر پوری سورہ یوسف نازل کر دیتی ہے. اللہ پاک فرمان دے نے سونے ہو انہوں جواب دے ہو, جڑے مکے والے پوچھ دے نے سونے ہو جناب یوسف نبی یوسف دے پرا انہاں دا پائیاں دا آپس اندر کی معاملہ ہے. قرآن اندر لقد کان فی یوسف لقد کان فی یوسف و اخوتہی آیات للسائلین. اللہ پاک فرماندے نے سونے ہو
حضرت یوسف دے پراواں دے واقعہ دے اندر نشانیاں نے عبرتاں نے حضرات گل سنیا جے قرآن آندا پراواں ظلم کیتا ہے حضرت یوسف نے بدلہ نہیں لیا رب نے مصر دا بادشاہ بنا دیتا ہے چاہندے بدلہ لیندے چاہندے انتقام لیندے لیکن اپنے پراواں نو معاف کر دیتا بدلہ نہیں لیا حضرات میری طرف ویکھیا جے قرآن آندا جناب یوسف کہہ رہے نے او میرے او ویرو اج دے دن کوئی انتقام نہیں کوئی بدلہ نہیں کوئی شرمندگی والی گل نہیں پراواں نو ذلیل نہیں کریا کر دے پراواں تے کیس نہیں کر دے پراواں نو کچہریاں تھانے اندر رسوا نہیں کر دے پراواں نو قتل نہیں کریا کر دے پراواں تے ظلم نہیں کریا کر دے او جاؤ ویریو میں معاف کیتا جناب یوسف نبی فرماندے نے قال لا تسریبا علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین پراواں زیادتی کی تھی جناب یوسف نے بدلہ لیا اللہ دی رضا لی معاف کیتا کی کیتا ہے انشاءاللہ 2 دسمبر تو آئندہ مہینے پورا واقعہ یوسف 111 یا سورہ یوسف دی تفسیر انشاءاللہ بیان ہوئے گی کو انشاءاللہ پھر تفصیلاً باتاں آن گئی ہیں ضمناً میں عرض کر دیتا حضرت یوسف چاہندے بدلہ لے لیندے لیکن انتقام تے بدلہ لیا گج کے بولو آج پراواں دے متعلق چند رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعلیمات اور چند گزارشات تو ساں سنیاں نے ہے کوئی میرا پرا جڑا کہے مولانا آج میں قرآن حدیث سنے آئندہ تو بعد بڑا یا چھوٹا سکا پرا یا کوئی میرا دینی پرا ہے اللہ دی رضا لی میں انہوں معاف کرانگا ناراضگیاں لڑائی جھگڑے ختم کرانگا انشاءاللہ وعدہ کر دے رب دی رضا لی درگزر معاف کرو گے بانچ چوکے کو انشاءاللہ حضرات پھر جمعہ پڑھان دا تے پڑھن دا مزہ تادیے جے عمل کریے تے جے اسی چسکے ہی لئی جائیے تے پھر چاس نہیں اللہ پاک سانو عمل کرن والا بنائے ٹائم کافی ہو گیا ہے انشاءاللہ جیوں دے رہتے آئندہ جمعہ ملاقات ہوئے گی آج پراواں دے متعلق کچھ چند گزارشات آئندہ جمعہ بہنوں کے حقوق بہن بھائی دا آپس اندر پیار محبت اور بہنہ نال محبت اور اجر کی ملے گا رسول اللہ دی تعلیمات آئندہ جمعہ میں عرض کرانگا انشاءاللہ آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین